ایک آصف علوی ذاکر بےمان نے جناب صدیق اکبر دی گستاخی کیتی ہے۔ میں تواڈی وسادت نال حکومت اگے اپیل کرنا کہ انج دے انہاں ذاکراں نو گرفتار کیتا جائے جڑے صحابہ دیاں گستاخیاں کرن والے۔ اگر اس ملک دے اندر امن چاہندے ہو صدیق دی صداقت دا دفاع کیتا جائے، اس ملک اندر امن چاہندے ہو عمر دی عدالت جناب احترام کیتا جائے، امن چاہندے ہو عثمان و حیدر دی عزت دا دفاع کیتا جائے، جناب حسین دی شہادت جیڑی ہے اور واقعہ کرب و بلا جیڑا ہے اے لکھا سبقاں تے مبنی ہے۔ اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث اس کائنات دے اندر امن دا سبق دیندا ہے۔ محرم چڑھے آئے لوگ آندے نے ساڈی پولیس انتظامیہ والو امن ہونا چاہیے اور ساڈا مطالبہ ہے کہ صرف محرم اندر ہی نہیں پورا سال امن ہونا چاہیے۔ کیوں جی پورا سال امن ہونا چاہیے کہ نہیں؟ اگلے دن ایس پی صاحب نے ساڈی علماء دی میٹنگ سی گل برگ دے اندر میں اتھے بھی اللہ دے فضل و رحمت نہ کہا کہ اسی صرف محرم اندر ہی امن نہیں چاہتے، اسی چاہنے ہیں کہ پورا سال امن ہونا چاہیے۔ اور امن کینج قائم ہوئے گا کہ اس ملک دے اندر اگر صحابہ دی گستاخی ہوئے گی، اگر جناب صدیق اکبر دی گستاخی ہوئے گی، پھر امن قائم ہو سکتا۔ ایک آصف علوی ذاکر بےمان نے جناب صدیق اکبر دی گستاخی کیتی ہے۔ میں تواڈی وسادت نال حکومت اگے اپیل کرنا کہ انج دے انہاں ذاکراں نو گرفتار کیتا جائے کہ جڑے صحابہ دیاں گستاخیاں کرن والے۔ اگر اس ملک دے اندر امن چاہندے ہو صدیق دی صداقت دا دفاع کیتا جائے، اس ملک اندر امن چاہندے ہو عمر دی عدالت دا جناب احترام کیتا جائے، امن چاہندے ہو عثمان و حیدر دی عزت دا دفاع کیتا جائے، صحابہ دی عظمت دا دفاع ہوئے گا تے امن ہوئے گا۔ کیوں جی پھر امن ہوئے گا۔ ساڈا مطالبہ ہے اسی آنے لوگو جویں جناب علی المرتضیٰ دا احترام ہے، جویں سیدہ فاطمہ دا احترام ہے، جویں جناب حسین دا احترام ہے، ایویں جناب ابو بکر دا احترام ہے، جناب عمر دا احترام ہے، جناب عثمان دا احترام ہے، ماں عائشہ دا احترام ہے۔ اللہ انہاں ساریاں ہستیاں دا احترام کرن دی توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔